کتا، او ویکھ لو کتا۔ تسی سندے پئے جے نا بھئی ریٹ جیہڑا اے اس بھی دا کنا اے۔ آ تسی ویہندے پئے جے لیکے جیہے وجے پئے۔ کتا میاں غصہ کر جاندا اے۔ کونا مزیرو، اینوں میاں نال اڑایا اے بمپر دے۔ چیک کرو مزیرو، نال آ چیک کرو نا کتے دے وی کم۔ السلام علیکم مسیرو، کی حال چال اے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے مسیر میرے ٹھیک ہون گے۔ تے کوئی ڈاواں ڈول آیا تے اللہ پاک میاں صحت تندرستی دیوے۔ تے مسیرو، اج تہانوں وکھانے آں جناب اپنے پنجاب وچ گندم دی بجائی مختلف طریقے نیں۔ کئی مشین دے ذریعے، ڈرل مشین دے ذریعے بجائی کردے نیں، تے کئی آپ ہل واہ ووہ کے تے ہتھاں نال بیج سٹ لیندے نیں۔ تے اج تہانوں وکھانے آں ڈرل مشین نال گندم دی بجائی۔ کنکاں دا موسم اے باؤ۔ تے ایہہ جناب نالے اپنا فیورٹ ٹریکٹر لگیا ہویا اے ڈرل مشین دے اگے۔ تے تہانوں چیک کرانے آں کیویں بجائی ہوندی اے۔ ہاں جی مسیرو، آ تسی ویہندے پئے جے لیکے جیہے وجے پئے نیں۔ ایتھوں جناب ڈرل گزر گئی اے۔ آ مسیرو وچ دندے جیہے جیہڑے کھبدے جاندے نا، تے پچھے لگے ہوئے نیں پیپ۔ آ جیہڑے پیپ تہانوں نظر آ رہے نیں نا، ایندے وچ جناب بی آندا اے کنک دا۔ تے کتا اپنا وی کمنٹری نال کر لے۔ اوئے ہٹ۔ کتا میاں غصہ کر جاندا اے۔ ہاں جی مسیرو، ایہہ ویہندے پئے جے بی، ایہہ جیہڑے خانے جیہے بنے ہوئے نا، ایندے وچ گراریاں لگیاں ہوئیاں نیں۔ جدوں ڈرل چلدی اے نا، تے ایندے جیہڑے ایہہ ٹائر نیں، انہاں ٹائراں دی وجہ توں اوہ ورک کردیاں نیں ایہہ گراریاں، تے فیر تنکا تنکا بی جیہڑا نا اوہ نالیاں دے وچ چلا جاندا اے۔ ایہہ اج کل جیہڑا نا زیادہ تر ڈرل نال ہی کنکاں گڑی رہیاں۔ آ وی اپنا مسیر اے۔ چاچا، کی حال اے؟ ٹھیک ہو؟ ایہہ کیہڑا بی پایا اے؟ ایہہ دلکش اے جی۔ دلکش اے۔ ٹھیک ہو گیا۔ نہیں، نہیں، وڈھدا نہیں، کتے توں ڈرے کر۔ چلو جی۔ لو جی مسیرو، روسی چل پیا، میں وی ڈرل دے اتے آں۔ آ تہانوں دکھانا۔ آ ویہندے پئے دندے جیہے گھومدے پئے نیں۔ ایہہ جس لے ایہہ فل بھری ہوندی نا، اوہدے نال فیر ایہہ بی اگے اندر چلا جاندا اے۔ کتے دے کم چ، اُرے آ جا۔ ایہہ باس، اوہنے ہن ویکھیا نا، ڈرل چکی اے تے واپس لیا کے دوبارہ شروع کیتی اے۔ ایندا مقصد ایہہ اے کہ جناب جیہڑے آ بچڑ ہوندے نا، دھائیاں والی جیہڑی زمین ہوندی اے، ایہہ بھائی اگے آ جاندے نیں بچڑ، اوہ نالیاں نوں فیر روک دیندے نیں، فیر بی جیہڑا نا ڈگدا نہیں وچ صحیح طرح۔ تے کتا وی آکھیے کیتے، اوہ ٹائر نوں چک ماری جاندا اے۔ تے اپنے لئی اوہ ساہمے وی ڈرل چلی کھلی اے، اوہدے وچ اوہ رالیاں نوں پہلے اگ لاندے پئے نیں جیہڑا، اوہ ویکھو نا، اوہ ایہہ تسی ویکھیا کنا رالیاں اکٹھا ہو گیا۔ ایہہ فیر اینوں زیادہ تر ایتھے اپنے علاقے ساڑ دیندے نیں۔ لو جی، ایہہ ہو گیا مکمل۔ ایندے نال جناب کوئی نکر نہیں رہے گی جتھے بی نہ جاوے۔ ایہہ چیک کر لو۔ لے، کتا، او ویکھ لو، کتا کھرے کی کرسی۔ ہن جناب انہاں دا او اگے سامنے بوریاں تہانوں نظر آ رہیاں۔ بی ہالی بڑا پیا، ہالی انہاں کنک بڑی گڈنی اے۔ مسیر، بی سیٹ اے؟ بالکل جی۔ اج کل کیہڑا بی زیادہ چل رہیا اے؟ ایہہ دلکش چل رہیا تے اک اکبر چل رہیا۔ اکبر، ٹھیک ہو گیا۔ تے وطن وطن ہن ایس واری نہیں گڈ رہے لوکی؟ ایندی ایوریج نہیں آندی پئی۔ اچھا۔ تے ایندی ایوریج پہلے چیک کیتی ہوئی تسی؟ ہاں جی، 70 توں 62 من تائیں وی ہو، 62 توں 70 تائیں وی ہو جاندی۔ اچھا، چلو۔ 60 توں اُتے اُتے۔ بڑی گل ہے، چلو اللہ پاک میاں برکت پاوے۔ اس بیج the rate 7500 روپیہ۔ 7500 من ہے؟ ہاں جی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے دوسرا اکبر؟ اکبر وی ایتھے چلدا پیا۔ اوندا وی ایتھے ریٹ چلدا پیا؟ 7100، 7500۔ اچھا۔ توڑے دا، 1.25 من دا۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی مسیرو، تسی سندے پئے جے نا بھئی ریٹ جیہڑا ہے اس بیج دا کنا ہے؟ 7700، 7500۔ تے وطن دا پچھلے سال وطن بڑا گڈیجا ہے، تے وطن دی اوہ آہندے نے ایڈی ایوریج نہیں ہیگی، اس کر کے ایہہ بی لیاندا وے۔ ہاں جی مسیرو، ایہہ ہن بی پاؤ ہے، تہانوں وکھانے آں، ڈرل مشین وچ بی سٹدے نے۔ تے ایندے دو خانے ہوندے نے، اک آہ پچھلے پاسے ہے، ایندے وچ کھاد پاندے نے، ایہہ ویکھ لو۔ کھاد وی ہن کے پانے۔ تے ایندے چ بی، ایہہ ہن کٹھی جناب، نال کنک تے نال ڈی اے پی۔ کتے نے میاں اوہ بمپر نال بنھ دتا ہے، کتا خراب کردا لیا وا وچ بھونکدا۔ ایہہ اک ٹائم اک بوری پاندے جے ڈرل دے وچ، دو تن وی پے جاندیاں؟ 50 کلو پیندا ہے بی تے اک بوری ڈی اے پی۔ ٹھیک ہو گیا، 50 کلو بی تے اک بوری ڈی اے پی۔ ایہہ جناب ہن کردے پئے نے وچ لیول کہ تاکہ دانے جیہڑے نا برابر ہی جاون نالیاں دے وچ تے برابر ہی ختم ہوون۔ ہن جناب سٹوں ڈی اے پی۔ آہ ویکھو نا مسیرو، اینوں میاں نال اڑایا بمپر دے، خرابی پیدا کردا میاں، سمجھ لگدی نہیں، وچ بولنے تے نال وچ ایندی بہوں بہوں لگی کھلی ہوندی۔ میں آکھیا بھئی بھائیا اینوں بنھیے چا۔ نال آلے مسیراں نوں مڑ تسلی نال وکھانے نا بھئی ڈرل مشین دے نظارے ہے۔ اک ہور ہے۔ آپاں دو تن کیری کھڑے آں۔ چلو جی۔ تو بوریاں چل سٹ دفعہ ہووے جیہڑا وی ہے۔ ایہہ پے گئی جناب ڈی اے پی۔ ایہہ چیک کرو مترو، نال آ چین لگیا ہویا۔ ایہہ ٹائر جدوں چلدا ہے نا، ایہہ جناب ہر شے ورک کردی ہے مشیناں۔ ایہہ چیک کرو، ایہدے چین، ایہہ اینوں اگلی گراری نوں گھماوے گا ہٹ تے جناب ایہہ چیزاں گھمدیاں نے۔ ایتھوں فیر ایہہ دانے نوں وچ لیاندے نالی دے۔ ایہہ پیپاں نوں ویہندے پئے جے۔ ایہہ ایندے وچ کھاد آوے گی، ایندے وچ جناب کنک آوے گی۔ ایہہ دو پیپ نے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہیگے جی ڈرل مشین دے کم۔ لو جی جناب، اپنا فیورٹ ٹریکٹر سٹارٹ ہو گیا، ماشاءاللہ جی۔ تسی دا بلارا ہی بابا جی ہے چساں والا۔ چلو، اینوں ہن میں چھڈ دتا ہے، ظاہری گل ٹریکٹر ٹرنا ہے۔ تے ایتھے ہیگا سی مسیرو وتر، ایتھے ڈرل چلنی نہیں، اوندی وجہ توں ایتھے بی سٹ دتا ہے ہتھ نال چھٹا دے کے۔ ایہہ جناب کلے دے وچ جناب سٹارٹ ہو گیا ڈرل، تہانوں وکھانے۔ ایہہ جناب ہن ویہندے پئے جے، اوہنے بنے توں تھلے لاہیا سڑک توں بڑے پیار نال لو لا کے کہ جھٹکا شٹکا نہ وجے لیول وچ دانیاں دا تے بی the خراب نہ ہووے، کیونکہ ڈرل جدوں نیویں اچی ہوندی نا تے بی the وی وچ بڑا فرق پے جاندا ہے۔ مڑ جدوں ایہہ ختم ہوندی نا، ایہہ فیر اک سائیڈ توں اکثر پتہ نہیں لگدا، دانے زیادہ چلے جاندے نے تے اک سائیڈ توں خالی۔ اس کر کے بار بار چیک کردے رہندے نے، وچ ہتھ ہتھ مار دیوی دا۔ لو جی مسیرو، ڈرل سٹارٹ ہو گئی اے۔ بسم اللہ پڑھ کے چل پئے۔ ہن چیک کرو، اوہدے وچ تے رالیا بڑا ہا۔ ایہہ چیک کرو نا کتے دے وی کم۔ ہٹ۔ ایہہ چیک کرو مسیرو، ایہہ واہ واہ بنی، وتر وی ٹھیک اے، صاف اے۔ اوہدے وچ رالیا بڑا ہا تے ہن بڑی پرفیکٹ چل رہی اے۔ ایہہ وی ڈرل کریجی پئی جے، چیک کرو، سوہنی ماشاءاللہ کنک ہوئی آں دی۔ ہاں جی، ایہہ ویکھیا جے جناب گندم دی بجائی۔ تے اپنے لئی ہن زیادہ تر نا پنجاب دے وچ، اپنے علاقے دے وچ، ایریے چ ایہہ ڈرل مشین بہت چل پئی اے۔ ایس واری تاں میں بہت گھٹ ویکھے نیں ہتھ نال کوئی بیج سٹدا پیا ہووے، نہیں تے بس زیادہ تر جیہڑا نا ڈرل دے نال۔ ایندا اک فائدہ ہیگا باس، ایہہ ہے کہ جدوں دھائیں وڈھی جاندے نا تے دھائیاں چ وتر ہوندا اے، مڑ بھوئیں واہنی نہیں پیندی۔ اوہ فیر ڈیزل دا خرچہ بچ جاندا اے، واہی جیہڑی کراوی دی اوہدا خرچہ بچ جاندا اے۔ اوویں ڈائریکٹ اوہدے وچ اپنا ڈرل چل جاندی اے۔ تے ایندا ایہہ فائدہ اے، بہت زیادہ فائدہ اے کہ خرچہ بچ جاندا اے۔ باقی جیہدے فیر دھائیں شائیں نہ ہوون، ایہہ اپنی اپنی مرضی ہوندی اے، ہر کوئی اپنی اپنی مرضی کردا اے۔ تے باقی ہتھ والا جیہڑا اے نا، اوہ وی ہور طرح سٹیندا اے۔ ٹھیک۔ تے اوہدے ہوون دا تے ایہدے ہوون دا بڑا فرق ہوندا اے۔ ایہہ لائناں دے وچ کنک ہوندی اے تے اوہ جناب نگھی ہو تے آں دی، کوئی اوہدی ترتیب نہیں ہوندی، مطلب برابر ہی آں دی ساری اتاں۔ تے ایہہ ہن جناب ہر پاسے رونقاں لگیاں ہوئیاں نیں ماشاءاللہ، زمیندار بھرا ساڈے لگے نیں۔ تے ایہہ جدوں ایہہ زندگی نال گلاں ہوندیاں نیں، محنت کر رہے نیں، فیر جدوں کنکاں وڈھاون گے، ریپراں تے کوئی وڈھاسن، کوئی ہتھ تے وڈھاسن، مڑ تھریشراں چلن گیاں بابا جی، بڑیاں رونقاں میلے لگدے نیں۔ انشاءاللہ زندگی رہی تے آدھے مسیراں نوں وکھاساں، اسی آپ چلاندے ہونے تھریشر۔ تے اللہ خیر کرسی۔ میں آکھیا اج آدھے مسیراں نوں وکھا دیواں ڈرل مشین دے کم اے، کنک کیویں کڈھیندی اے۔ تے غلطی گستاخی دی معذرت، دعاواں وچ یاد رکھیا جے۔ انشاءاللہ ضرور ملاں گے نویں ویڈیو دے وچ۔ تے دعا کیتی کرو باس، اللہ پاک جیہڑا نا فلسطین دے مسلماناں تے کرم کرے، کوئی غیبی مدد فرمائے۔ بس یار، انہاں دا بہت افسوس ہوندا اے، ساڈے مسلمان بھرا نیں، تکلیف وی بڑی ہوندی اے۔ تے باقی اللہ خیر کرے باس، ہن جنا کو ہتھ وس بندے دا ہوندا اے، اوہ وی کر سکدے۔ باقی دعاواں وچ مسیرو یاد رکھیا جے، غلطی گستاخی دی معذرت چاہنے آں، معاف کر دتا کرو باس، انسان خطا دا پتلا ہوندا اے، تے معاف کرنا کوئی چھوٹی گل نہیں ہوندی، بڑی وڈی گل ہوندی۔ زندگی دا پتہ نہیں اے باس۔ ٹھیک اے، فیر انشاءاللہ فیر ملاں گے۔ اج دا ولاگ ایتھے اینڈ ہوندا اے۔ اللہ حافظ۔